حضرت عثمان دی سیرت دا ایک اور پیغام دینا چاہنا اللہ جان دے عثمان دی عظمت دے عثمان دی سیرت دے کیا کہنے اللہ اکبر اللہ حضرت عثمان باغ یا عثمان کون عثمان باغ یا عثمان غیرتاں والا عثمان شرما والا عثمان اللہ اکبر اللہ سننا جوانوں اے حدیث تو آٹے واسطے بیان کرنا چاہنا اللہ حضرت عثمان رضی اللہ کو تعالیٰ عنہ غیرت والے شرما والے حیاما والے برما والے اللہ اکبر ایک دن اللہ دے پاک پیغمبر اپنے گھر دے اندر تشریف فرمانے اللہ بے تکلف انداز نال بیٹھے نے اللہ اکبر ایج کر کے لتاں سیدیاں میرے پیغمبر دیاں لتاں مبارکاں بالکل سیدیاں نے اور لتاں مبارکاں تو کپڑا اینج پنڈلیاں تو سائٹ تے کویا ہے نا دروازہ کٹ کٹایا گیا کونے آواز حضرت ابو بکر صدیق فرمایا آن دو اندر ابو بکر صدیق اندر آگے میرے پیغمبر نے اپنی طبیعت جناب اپنی حالت ٹھیک نہیں یعنی کہ میرے پیغمبر نے اپنی لتاں مبارکانوں جناب کوئی حرکت نہیں دیتی اللہ پھر دروازہ کھڑ گیا کونے عمر فرمایا اندر آ جاؤ میرے پیغمبر نے اپنی لتاں مبارکانوں کوئی حرکت نہیں دیتی پھر دروازہ کھٹکھٹایا گیا کونے عثمان آیا کونے عثمان آیا اللہ حضرت قاری عبدالغفید رحمت اللہ علیہ بار بار پڑھیا کر دے سن کونے عثمان کونے دوہرا دمادے کونے ذوالنورین کونے جنتی عثمان کونے جنت شہزادہ عثمان میرے پیغمبر نے جدو سنیا عثمان آئے میرے پیغمبر جناب فوراً اپنی لتانوں کلود کر لے اوپر کپڑا لے لے میرے پیغمبر صدھے ہو کر کے بیٹھ گئے اللہ تے سید عائشہ صدیقہ رضی اللہ کو تعالیٰ آنگا اے منظر نوٹ کر دیا بھئیاں نے وہاں عائشہ میں تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں تیری فقاہت تو قربان جاواں تیرے علم تو قربان جاواں تیری دنائی تو قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ کو تعالیٰ آنگوں نے یہ منظر نوٹ فرما لیا یہ نکتہ نوٹ فرما لیا اللہ ابو بکر چلے گئے عمر چلے گئے عثمان چلے گئے تے سید عائشہ قریب آگیاں نے سنیا میں ایک گل کرنا چاہنیا فرمایا کرو نا عائشہ ایک دے بدلے دو کرو نا اللہ تمہیں کدی اپنی بیوی نویں جو کہہ لیا کر اللہ جان دے اسی دے جناب کار اندر جائیے اسرائیل بن جانے آؤ ملک الموت بن جانے آؤ جے بیوی گل کرنا چاہے تے اکھاں متھے تے رکھ لے دیں آؤ کرنا جلدی جڑی گل کرنی ہے میں بڑا تھکا دیں جتے ہو تے فلانٹنگ نہیں اللہ فرمایا عائشہ ایک نہیں دو کر تین کر جنیاں دل کر دے کرنا میں محمد تیریاں گلاں سنن واسطے تیار اللہ میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ عرضاں کر دیاں سونیاں میرے بابا ابو بکر آئے تسی جناب لتانوں حرکت کوئی نہیں دیتی پنڈلیاں تے کپڑا کوئی نہیں رکھے آؤ سونیاں عمر آیا اسے حالت اندر بیٹھے رہے ہو تے سونیاں عثمان آیا جدوں عثمان آئے نے تے تسی بالکل ٹھیک ہو کے بہ گئے ہو کپڑا پنڈلیاں تے کر لے آئے تے میرے نبی فرما دینے فرمایا عائشہ گل سننا جدا قیا آسمان دے فرشتے کر دینے تے میں محمد او دا غیار کیوں نہ کرا فرمایا عائشہ اللہ پاک نے حضرت عثمان شرما والا بنایا حیاواں والا بنایا اللہ دا جوانا سیرت عثمان سننے والو اپنی آنکھاں دے اندر غیا پیدا کر لو اپنے دل دے اندر حیا پیدا کر لے اپنے جسم دے اندر غیا پیدا کر لے غیرت پیدا کر غیرت تو پیدا کر لے حیا تو پیدا کر لے گل قیامت دا دن ہوئے گا اللہ حیا دے پیکر دا ساتھ دے کے جنت دے دے گا اللہ اکبر فرمایا عائشہ پکھا چلا فرمایا عائشہ عثمان دا حیا کون کر دینے
آسمان دے فرشتے کر دینے تے میں رب میں محمد کیوں نہ حیا کراں پتہ چلیا ادھر گل سنو پتہ چلیا عثمان کون ہے بولو حیاواں والا کون ہے شرما والا تے عثمان دے منن والے نو بھی حیا بولو حیادار ہونا چاہیے گلی چو گزر بازار چو گزر چوک چو گزر جتھے مرضی چلا جا جڑا حیا والا ہوندا ہے غیرت والا ہوندا ہے کسے ماں بہن بیٹی دی عزت نو تار تار کردا بولو تے اللہ جان دے اج دا مسلمان ایسا درندہ بن گیا ایسا درندہ بن گیا ہے کہ ایدے تو 8-9 سال دی بچی بھی محفوظ ہے حیا پیدا کر کل قیامت دا دن ہوئے گا اللہ عثمان دا ساتھ نصیب کر کے جنت دے دے گا